اللہ اگے جھکن والے پریشان ہون گے، اللہ اگے جھکن والے پریشان ہون گے، اللہ اگے جھکن والے پریشان ہون گے، عرش دیو سائے تھلے حشر نو کھلون گے، وضو والا بدن ہو سی نور نال رنگیا، اوے وضو والا بدن ہو سی نور نال رنگیا، شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگیا، پنج ویلے رب دی نماز پڑھ بندیا، تو پنج ویلے رب دی نماز پڑھ بندیا، صحیح وقتی اتے جو نمازانی ادام دے، صحیح وقتی اتے جو صحیح وقتی اتے جو نمازانی ادام دے، اللہ تے رسول کو لو مرتبے او پام دے، تو بھی پاڑ رنگ جا محمدی چرنگے آئے، تو بھی پاڑ رنگ جا محمدی چرنگے آئے، شیطانی آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگے آئے، پنج ویلے رب دی نماز پاڑ بندے آئے، تو پنج ویلے رب دی نماز پاڑ بندے آئے، نمازیاں نے پانی جا کے خوض تجھے پیمنا، نمازیاں نے کہو انشاءاللہ، نمازیاں نے پانی جا کے حوض تجھے پیمنا، جنت دیاں باغاں وچ موج نال جیونا، اوت دیتے ربانی ساتھ مومناں دا منگیا، اوت دیتے ربانی ساتھ مومناں دا منگیا، شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگیا، پنج ویلے رب دی نماز پڑھ بندیا، تو پنج ویلے رب دی نماز پڑھ بندیا، اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ میری گر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا ولہم فیہا ازواج مطہرہ وندخلهم ظلا ظلیلا۔